الرحمن الرحيم پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے، پھولوں کی بہاریں بھول گئے جی کیسے ہیں ستارے، پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے، بھول گئے جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے نظارے، بھول گئے جس دن سے مدینہ، جس دن سے مدینہ، جس دن سے مدینہ، جس دن سے مدینہ، جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے نظارے۔ آستانہ عالیہ مدینہ شریف، آستانہ عالیہ مدینہ شریف، جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے نظارے۔ میرے کریم نبی مدینہ المنورہ دیاں دو پہاڑیاں دے درمیان کھلوتے ہوئے نے، میں اپنے نبی دا اختیار پڑھ رہے ہیں حدیث پاک وچوں، اللہ دی بارگاہ چ گورے گورے دست نبوت اٹھا کے میرے نبی لاڈ نل بولے، اللہم ان ابراہیم خلیلک و نبیک، اے میرے مالک و خالق و رازق حضرت جناب ابراہیم علیہ السلام میرے دادا ابا سرکار، وہ تیرے نبی بھی نے تیرے خلیل بھی نے۔ اتوں آواز آئی، ہاں پیارے حبیب کہنا کی جانا ہے، عرض کیتا سونیاں انکا حرمت مکہ علی لسان ابراہیم۔ الحمدللہ الذی خلق الانسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آلہ وأصحابه أصحاب الجنان، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ۔ صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے پڑھن گے صلاۃ۔ میلاد کا موسم آیا ہے، انوار کی بارش ہوتی ہے۔ عثمان قادری لکھیا میں پڑھنا اسی ساریاں نے مل کے وے۔ میلاد کا موسم آیا ہے، انوار کی بارش ہوتی ہے، رحمت کی بہاریں لایا ہے، انوار کی بارش ہوتی ہے، مرحبا مرحبا
تاجدار ختم نبوت میلاد کا موسم آیا ہے انوار کی بات اتری رحمت رم جھم ہر سمت ہوئی چھم چھم چھما چھم اتری رحمت رم جھم ہر سمت ہوئی چھم چھم چھما چھم ہر دل کو یہ موسم بھایا ہے انوار کی بارش ہوتی ہے مرحبا مرحبا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سنیاں جدوں گل کردے ہو کہندے ہو مدینے آواز پہنچانی ہے اے اینا کہ مدینہ ٹاؤن تواڈے کو گونجدا نہیں تے مدینے آواز پہنچاؤ گے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میلاد کا موسم آیا ہے انوار کی بارش ہوتی ہے رخصت ہوئی دھوپ کڑی غم کے سن لی گئی چشم پرنم کی رخصت ہوئی دھوپ کڑی غم کے سن لی گئی چشم پرنم کی ایک ابر کرم سا چھایا ہے انوار کی بارش ہوتی ہے تاجدار ختم نبوت سمجھ آوے تاجدار ختم نبوت میلاد کا موسم آیا ہے انوار کی بارش ہوتی ہے کسی دیپ کو خل سے نسبت کیا اب قندیلوں کی ضرورت کیا کسی دیپ کو خل سے نسبت کیا اب قندیلوں کی ضرورت کیا آکاش نے مجدہ سنایا ہے انوار کی بارش ہوتی ہے تاجدار ختم نبوت میلاد کا موسم آیا ہے انوار کی بارش ہوتی ہے اندھیرے کہاں اب ہستی میں عشاق نے جس بستی میں اندھیرے کہاں اندھیرے کہاں اندھیرے کہاں اندھیرے کہاں اب ہستی میں عشاق نے جس بستی میں میلاد کا جشن منایا ہے انوار کی بات سرکار کی آمد مرحبا مختار کی آمد مرحبا سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا دیوانوں نے نعرہ لگایا ہے انوار کی بارش ہوتی
کی بارش ہوتی ہے محبوب خدا کی ولادت پر ہر عاشق نے گھر کی چھت پر محبوب خدا کی ولادت پر ہر عاشق نے گھر کی چھت پر ایک سبز علم لہرایا ہے انوار کی بارش ہوتی ہے مرحبا مرحبا سرکار کی آمد مرحبا سردار کی پیش در محبوب رب ہے کشکول ظہیر لبالب ہے پیش در محبوب رب ہے کشکول ظہیر لبالب ہے کچھ کھوئے بنا کچھ پایا ہے بلکہ میں انج کہاں گا بن مانگے ہی سب کچھ پایا ہے انوار کی بارش ہوتی ہے میلاد کا موسم آیا ہے انوار صدر بزم پیر طریقت رہنمائے راہ شریعت عالم نبیل فاضل جلیل خطیب خوش بیاں حضرت قبلہ علامہ مولانا پیر برہان الحق صاحب ہاشمی قادری اتاری سلمہ الباری زینت محفل بزرگوارم حضرت قبلہ علامہ مولانا قاری ساجد حسین صاحب صابری دامت برکاتہم العالیہ شان محفل جان محفل مجاہد اہل سنت خطیب شعلہ نوا میرے انتہائی کرم فرما حضرت قبلہ علامہ قاری محمد عباس صاحب رضوی قادری دامہ اقبالہ وزلہ چمک دے دمک دے نور پار ضیا پاش چہریاں دے نال جلوہ فرما سادات پیران شیوخ اور ملی مذہبی سماجی سیاسی شخصیتاں سمیت سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام اج دا ایک خوبصورت روحانی پروگرام ساڈے پیارے مرید محترم المقام عزت مآب جناب محمد اشفاق صاحب قادری سلمہ انہاں دے صاحبزادے محترم المقام جناب ڈاکٹر رفاقت حسین صاحب اتاری سلمہ الباری انہاں دے ماموں ساڈے پیارے مرید محترم المقام جناب محترم محمد افضل صاحب قادری فرام فیصل آباد اور انہاں دے بہنوئی ساڈے پیارے مرید محمد عمران قادری سلمہ انہاں دے دیگر رفقا قائد علماء کرام اور اپنے برادران نال مل کے حضور جانے جانا صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دی بارگاہ ختم نبوت ہدیہ محبت و عقیدت و ارادت پیش کرنے واسطے ترتیب دیتے میں دعا کرنا اللہ پاک جل شانہ انہاں دا خرچہ آمینہ دلال دا چرچہ اللہ اللہ اللہ
بہت مہربانی، بہت مہربانی، قبول اور منظور فرمائے۔ ساؤنڈ تسی بہت اچھا چلاؤندے ہو، لیکن آج شاید بند جگہ تے تھوڑا جنا ذرا آواز نو نرم کر دیو۔ غالباً انہوں بیس کہندے نے جڑی وہ ٹھک ٹھک بجدی ہو، مینوں چنگی نہیں لگدی۔ میں وہ اکثر کہہ دینا ہوں نہ پائی انہوں۔ اچھا چلو، اللہ پاک تواڈے فن وچ رزق حلال وچ نزول برکت فرمائے۔ سرکار دا ذکر کرنا ہے انشاءاللہ العزیز۔ آواز سونی نکلے یا بھدی نکلے، ذکر تے سونے دا سونا ہی ہوندا ہے۔ میرے دوستو، چونکہ ہر سال اس محفل پاک وچ حاضری ہوندی ہے، کوشش ہوندی ہے کہ ہر سال عنوان نواں ہوئے، بندے سمجھن نہ کہ پتہ نہیں کوئی میلاد رٹیا ہے، وہی بار بار پڑھی آؤندے۔ مسکرا کے فرما دیو سبحان اللہ۔ قبلہ اج دی تقریر وچ میں یہ عرض کر کے جانا ہے کہ ساڈے آقا کریم جنہ دا جشن میلاد منا رہے ہیں نا، وہ کوئی ساڈے جیسے بے بس اور مجبور انسان بن کے نہیں آئے، بلکہ با اختیار نبی تے نبیاں دے سلطان بن کے آئے۔ اے ویکھیو، میں قرآن پاک پڑھی جانا ہے تے نال سرکار دیاں حدیثاں پڑھی جانیاں نے۔ آج دی محفل دے جج تسی ہو، اے شاہ صاحب نے، سید زادے نے، شاہ جی اے تواڈے مرید، تواڈے چاہن والے فاطمی شہزادے ہو تسی، انہاں تے فیصلہ سٹ دینا ہے۔ اسی ملزم تسی جج، اسی ملزم تسی جج، اسی مقدمہ پیش کر دینا ہے، فیصلہ تواڈے کولوں کروا لینا ہے۔ لو جی، میں قرآن پاک دی آیت اپنے مقدمے دے آغاز وچ پیش کرن لگا۔ اللہ دا پاک کلام 9واں پارہ سورہ آراف آیت نمبر 157، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ۔ تواڈے جڑے احباب ضرب یضرب ضربا فہو ضارب وضرب یضرب ضربا فذاک مضروب پڑھن پڑھان بیٹھے ہو، تسی بھی توجہ فرمائیو۔ جڑے سکولاں کالجاں یونیورسٹیاں جا کے جنہاں نے دولت علم حاصل کیتی ہے، تسی بھی سر اٹھائیو۔ تے جڑے بابا جی میرے ورگے بیٹھے نے چادر لپیٹ کے ستمبر دے مہینے چ، انہاں نوں میں آپے سمجھا لواں گا، یہ ساڈی پارٹی دے بندے نے، سبحان اللہ دے فرماؤ، یہ ساڈی پارٹی دے بندے نے، دیسی بندے، انہاں نوں اسی آپے سمجھا لواں گے، تسی سمجھن دی کوشش کریو۔ واو عاطفہ یحلو، سیگا واحد مذکر غائب دا، ثلاثی مزید فیہ دے باب تفعیل باب افعال وچوں، احلالا یحللو احلالا فہو محلل، تعلیلا انہوں پڑھیا جاندہ ہے احلا یحلو احلالا فہو محل۔ قبلہ ٹپ گئی نا سیر تو، لیکن ہون جڑی اگلی کہن لگا یہ نہیں ٹپنی انشاءاللہ۔ یحلو دا معنی ہوندہ ہے، اللہ فرماندہ ہے کہ جیڑا میں اپنا حبیب بھیجیا ہے نا، وہ حلال کر دے لہم اپنے امتیاں واسطے، الطیباتی حالت نسبی وچے سیگا جمع مکسر مونس والا ہے، ایدی حالت نسب زیر دے نل ہندی ہے، مفعول بہی دی صورت وچ اللہ ارشاد فرما رہا ہے جڑا میلاد والا، میٹھے نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے ہاں رسول بھیجیا ہے نا، اسی وہ اپنے امتیاں واسطے پاک چیزاں نو حلال کر دے۔ وَيُحَرِّمُ باب تفعیل وچوں سیگا پھر واحد مذکر غائب دا، اللہ فرماندے وہ حرام کر دے علیہم انہاں اتے الخبائث خبیث اور ناپاک چیزاں۔ جے مولویاں دا ٹھڈ اللہ نے ٹھنڈا کرنا ہوندا نا، جڑے شرک دے فتوے لاؤندے نے، اللہ فرماندا میں اپنے محبوب نو صرف نمائندہ بنا کے بھیجیا جے، اسی ایک لسٹ دے کے بھیجیا ہے، آ چیزاں حرام نہیں، آ حلال نہیں، آ جائز تے مباح نہیں، تے ساڈے حبیب نے اعلان کر دیتا ہے۔ مگر اللہ نے اے نہیں ارشاد فرمایا، اللہ تے فرماندا ہے وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ۔ دنیا والیو اے آمنہ دا لال آیا جے جڑا اپنے امتیاں اتے ناپاک چیزاں نو حرام کرے گا، پاک پاک چیزاں نو حلال کرے گا۔
قبلہ رو بیٹھے ہو باوضو بیٹھے ہو ہن دسو قرآن پاک دی اس آیتوں کی جھلک رہے ہے کہ میرے نبی ساڑھے جیسے بے بس انسان بن کے آئے نے یا پھر اے سبق مل رہا ہے میرا عقیدہ اللہ نے بنایا مختار محمد نو اللہ نے بنایا مختار اللہ نے بنایا ہے مختار محمد نو اللہ نے بنایا ہے مختار محمد نو نبیاں تے رسولاں دے سردار محمد نو اللہ نے بنایا ہے مختار قبلہ اے میرا شیر میرا عنوان جے آؤ اگے چلیے میں حدیث پڑھن لگا میرے نبی پاک دا عمل میرے نبی پاک دا فرمان پیش کرن لگا سنن ابن ماجہ شریف کتاب الحج باب فضل المدینہ بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر ابن ماجہ شریف دی 3113 پڑھ کے سنامن لگا مدینے دی سیر کرامن لگا میرے ول ویکھنا ہے پترو میرے ول ویکھنا ہے ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم ان ابراہیم علیہ السلام خلیلک و نبیک و انک حرمت مکہ علی لسان ابراہیم علیہ السلام وانا عبدک و نبیک وإني أحرم ما بين لابتيها أو كما سرور کائنات مفخر موجودات مدینہ شریف دی بستی اندر دو پہاڑاں دے درمیان کھلوتے ہوئے نے علامہ قاری محمد اعظم صاحب کیڑا مدینہ شریف جدے بارے وچ میرے رسول فرماندے نے من استطاع ان یموت بالمدینہ فلیمت بہا فانی اشفع لمن یموت بہا مشکات وچ لکھی ہویا ہے آقا فرماندے نے جڑا بندہ مدینے چ مر سکدے خودکشی سوسائیڈ نہیں کہہ رہے سرکار فرما رہے جڑی ایتھے گزر گئی جڑا باقی جا کے مدینہ چ گزار دے وے نا جدوں اسرائیل آئے گا ایمان دی صحت و عافیت دے نال جڑا بندہ مدینے وچ موت نو گلے لاوے گا قیامت دے دن او دا شفیع بن کے آمینہ دا لال آوے گا میں قربان جاواں اسے واسطے تھی اسی کہنے ہیں نہ پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے بھول گئے جی پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے سانو ڈا کے آپ کدی انج ویکھن لگ پیندے کدی انج ویکھن لگ پیندے کدی ادھر کھرکدے ہو کدی ادھر سویرے اٹھ کے کہو گے نہیں مولوی دا حال کوئی نہیں سی ٹھنڈا ہی سی صدقے جاواں تسی تے بڑے تتے ہو بھائی کیا بات ہے تہاڈی او پورا کہ مسکرا لیا کرو یار ہاں تسی صحیح رہندے ہو حکمراناں کولوں جڑے ٹیکا لاندے نے ٹیکے تے پھر ٹیکا ٹیکے تے پھر ٹیکا ٹیکے تے پھر ٹیکا پیڑ ہوندی ہے مل دل کے پھر ٹر پیندے ہو چپ کر کے اوے عالماں فاضلاں نوں وی پورا خوشی نال محبت نال ہس کے مسکرا کے وکھا دیا کرو یا حکمراناں نوں مسکرا کے وکھاندے ہو تے یا ساڈیاں دھیاں رانیاں نوں نوواں نوں مسکرا کے وکھاندے ہو مسجد تے عالم نوں وی مسکرا کے دکھایا کرو کہو پھولوں کی بہاریں بھول گئے کیسے ہیں ستارے قبلہ آباد رہی ہے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے شکر افضل قادری صاحب بندیاں دے چہرے تے مسکراہٹ آئی ہے پھولوں کی بہاریں بھول گئے جی کیسے ہیں ستارے پھولوں کی بہاریں بھول گئے
کیسے ہیں ستارے بھول گئے جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے نظارے بھول گئے جس دن سے مدینہ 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 دیکھ لیا ہم سارے نظارے آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ مدینہ شریف جس دن سے مدینہ دیکھ لیا ہم سارے نظارے میرے کریم نبی مدینہ المنورہ دیاں دو پہاڑیاں دے درمیان کھلوتے ہوئے نے میں اپنے نبی دا اختیار پڑھ رہے ہیں حدیث پاک وچوں اللہ دی بارگاہ چ گورے گورے دست نبوت اٹھا کے میرے نبی لاڈ نل بولے اللہم ان ابراہیم خلیلک و نبیک اے میرے مالک و خالق و رازق حضرت جناب ابراہیم علیہ السلام میرے دادا ابا سرکار وہ تیرے نبی بھی نے تیرے خلیل بھی نے اتوں آواز آئی ہاں پیارے حبیب کہنا کی جانے عرض کیتا سونیا انکا حرمت مکہ علی لسان ابراہیم قبلہ آباد رو شاد رو اللہ پاک تانوں زندگی دیاں رونقاں خوشیاں آخرت دیاں بھلائیاں نل نوازے تے نوازدہ روے عرض کیتا مالکا حضرت جناب ابراہیم پیغمبر دے کہن تے مکہ مکرمہ نو حرم بنایا ہے اتوں آواز آئی ہاں پیارے حبیب بنایا ہے مگر تسی کی کہنا چاندے ہو عرض کیتا انی احرم ما بین لابتیہا پیارے خدا میں بھی تے تیرا بندہ ماں میں بھی تے تیرا نبیاں اتوں آواز آئی تو بندہ نہیں تو سارے بندیاں دا سردار بھی ہے تو کلا نبی نہیں نبیاں دا تاجدار بھی ہے کہنا کی جانے عرض کیتا ربا تو حضرت ابراہیم دے کہن تے مکہ مکرمہ دی وادی نو حرم بنا دیتا میں تیری دتی ہوئی اتھارٹی کنٹرولبلٹی تیری دتی ہوئی ایبلٹی تیری دتی ہوئی پاور طاقت دے نال تیرے دتے ہوئے اختیار دے نال دوما پہاڑیاں دے وچ موجود اس نگری اس بستی مدینہ المنورہ نو حرم بنان دی جرت کر رہے ہیں صدقے جاواں واپی ہوتے واپی رو دیوبندی ہوتے دیوبندی رو شیعہ ہوتے شیعہ رو سنی ہوتے سنی رو جتھے جتھے نماز پڑھ دیو جتھے جتھے جمعہ پڑھ دیو ایس جمعے تے اپنی مسجد دے عالم دین دا ہاتھ چوم کے پوچھیو انہوں آکھیو علی دا 40ویں پشت دا پوترا ساڈی اس محفل میلاد وچ ممبر رسول تے بیٹھ کے ڈنکے دی چوٹ تے نعرہ مار کے اعلان کر کے گیا ہے کہ پوری ملت اسلامیہ وچ جتنیاں قرآن پاک دیاں آیتاں دیاں تفسیراں نے جتنیاں حدیث دیاں کتاباں نے سیرت دیاں کتاباں نے کوئی ماں دا ایک لال ایک جملہ کٹ کے دکھائے اللہ نے ڈانٹ کے فرمایا ہوئے پیارے حبیب کی پیا کرنا ہے مکے نو تے حرم اسی بنایا ہے تے تو مدینے نو حرم کیویں بنا سکنا ہے کون ہے تو اللہ نے ڈانٹیا نہیں بلکہ مدینے نو حرم قرار دے کے دسیا اور محمد بے اختیار انسان بن کے نہیں آیا بلکہ با اختیار نبی تے نبیان دا سلطان بن کے آیا ہے قربان جاواں قبلہ اے میرے نبی دا اختیار تسی انگلیاں تے گننے شروع کر دیو میں اختیار پڑھن لگا قرآن و حدیث وچوں میں نثار جاواں علامہ عباس قادری رضوی صاحب تواڈی محبت میرا سرمایہ حیات مینوں یاد رہو گے تسی اللہ تواڈیاں عزتاں دی حفاظت فرمائے میں قربان جاواں صحیح البخاری شریف کتاب المساقات المساقات عربی وچ کہندے نے پانی لگان نو
बुक वाइज नंबरिंग के मुताबिक हदीस मुबारक नंबर 2360 मेरे नबी दी फुफी दा बेटा जनाबे सफिया दे जिगर दा टुकड़ा ओ लोगो फुफियां नल भी प्यार करिया करो पाप मर जाए ते फुफी नू घरों कढ ना दिया करो पाप मर जाए ते फुफी नल कता ताल्लुक ही ना करिया करो किबला तुहाडी हिचकी दसदी है कि तुहानू अपनियां फुफियां नल बड़ा प्यार है ओ मेरे कोल कायनात दे खजाने होवन मैं शहजादा अली अकबर ते अली असगर दी फुफी दे कदमां तो वार देवां मैं कुर्बान जावां कौन हुंदी है फुफी किबला बंदे कहंदे ने शाह जी सानू फुफी ने की दिता इशफाक कादरी साहब मस्जिद विच बैठे हो ते किबला रुख मुंह करके बैठे हो ते बावजू बैठे हो पा जमात नमाज़े इशा पढ़ के बैठे हो कसम चुक के दसो तुहानू तुहाडी फुफो ने होर कुछ ना दिता होवे कदी ते देसी घ्यो दा पराठा बना के तुहाडे अब्बा जी नू खिलाया होवेगा कदी ते तुहाडे अब्बू नू चुक के लोहरियां दित्तियां होणगियां मैं कुर्बान जावां मेरे नबी दी फुफो दा बेटा हजरत जुबैर अंसारी सहाबी दे नाल सांझी जमीन पानी लगाण तो मुसाकात दे मैटर तो झगड़ा तूल पकड़ गया हुजूर दे दरबार विच आ गए मेरे नबी पाक ने मुकदमा सुनिया दोनों दे मौकिफ समाअत की ते फैसला कुन कौल दिता फरमाया जुबैर जी हुजूर हुक्म होवे फरमाया इंज करिया कर अपने खेत नू पानी लाया कर मकदूर भर पानी जदों मिल जाए फिर अपने अंसारी पीर वल पीर भरा वल पानी छोड़ दिया कर आका जी ठीक है जदों दोवें सहाबी बाहर निकले किबला बाहर निकल के उस अंसारी सहाबी ने बस इतनी गल की थी कि नबी पाक दी फुफी दा पुत्र जो होया रियायत एदी रखनी सी ना फैसला ते एदे हक च ही होना सी मेरे नबी पाक दियां समाअतां नाल जिदों ए लफ्ज टकराए फरमाया वापस आ जाओ दोवें वापस आ गए फरमाया की आखी आई कि मैं अपनी फुफी दे जिगर के टुकड़े नाल कंसैशन बरती है मैं ओदा लिहाज रखे है फरमाया जे कायनात विच आमीना दा लाल इंसाफ न करे फिर मखलूक विचों होर कौन इंसाफ करेगा किबला आबाद रहिए अल्लाह बरकत अता फरमाए नबी पाक ने जलाल चा के फरमाया जुबैर हुजूर हुक्म होवे फरमाया तेरा नबी अपना पहला फैसला वापस ले रहा है मैं तेनू हुक्मे सानी दे रही हूं सैकंड ऑर्डर है मेरा जा जाके अपने खेत नू इन्ना पानी लाओ जब तक के फसीलों के किनारे भन के उत्तों दी पानी डुलन न लग पवे सहाबी कदमां च डिग पिया रो के अथरू बहा के पापोशे खत्मे नबुवत चुम के कहंदा पानी कौसर दा पींदे हो पिछली मुआफ करो लजपाल सदींदे हो मेरे नबी ने मुआफियां दे दित्तियां है जो सहाबी सी मेरे आका ने माफी दे दी उधरों रब्बे किरदेगार दी रहमत झूम उठी फरमाया जिब्रील अल्लाह जलील हुक्म होवे फरमाया छड़ सिदरा दियां बुलंदियां पहुंच जा मदीने दी वादी अंदर मेरे नबी दे कदमां नु चुम के कह दे सोनिया ये कोई ऐसी दास्तान नहीं जिन्नू किस्सा पारी ना होण देविए जिन्नू दास्ताने देरी ना होण देविए जिन्नू भूली बिसरी स्टोरी करार दे देविए सोनिया जा मेरे हबीब नु कह दे सोनिया ले कुरान दियां आयतां कबूल कर ले फला व रब्बिका ला युमिनूना हत्ता युहक्किमुका फीमा शजर बैनहुम सुम्मा ला यजिदू फी अनफुसिहिम हरजम मिम्मा क़ज़ैत व युसल्लिमू तस्लीमा
قبلہ ڈاکٹر بیٹھے ہو، انجینئر بیٹھے ہو، اسکالرز بیٹھے ہو، لیکچررز بیٹھے ہو، زمیندار بیٹھے ہو، سیٹ صاحبان بیٹھے ہو، مل آنر بیٹھے ہو، فیکٹریاں دے مالک بیٹھے ہو، زمانے دے سرد و گرم نو سمجھ کے زندگی دیاں رتاں زندگی دے موسم بتان والے بیٹھے ہو، ہاتھ جوڑ کے علی دا پتر پوچھنا چاہتا ہے یار ہاتھ ہو گئی، قرآن پاک دی آیت آ گئی، اللہ فرماندے سونیاں تیرے رب دی قسم ادوں تک ایمان دی خوشبو بھی نہیں پا سکتے جدوں تک تیری آکھی ہوئی گل نو تیری فیصلہ کن گل نو تسلیم کر کے سر چکا نہ دین، آپس دے جھگڑیاں وچ تیرے حکم نو جدوں تک تسلیم نہ کر لین مومنین نہیں ہو سکتے۔ پترو مترو بزرگوں میں پوچھن دا حق رکھنا، رب جے انہاں مولویاں دے کلیجے چ ٹھنڈ پاندا رب نو چاہیدا سی نا اللہ ڈانٹ دیندا اپنے محبوب نو، پیارے حبیب پہلے جڑا حکم دتا ہی اوہی حکم قانون سی شریعت دا، یہ کولوں گل کیوں پیش کر دیتی ہو؟ رب نے اپنے حبیب نو نہیں ڈانٹیا، رب نے دنیا والیاں نو ڈانٹ کے فرمایا او میرے محبوب دی گل من دے کیوں نہیں تسی ہوئے؟ اونچی آواز میں مسکرا کے فرمائیں نا سبحان اللہ۔ اے میرے آقا دی کنٹرولیبلٹی، میرے آقا دی اتھارٹی، میرے آقا دی پاور، اللہ دی دیتی ہوئی خدا دا طاقت، ایڈا سونا نبی ملیا عثمان قادری، فاروق قادری، ذیشان قادری، ہجے بھی عبدالرزاق قادری سر تے اٹھاؤ نا، ہجے بھی جشن میلاد نہ منائیے، مناواں گے دم بدم مناواں گے، کہ میں لکھیے جدوں تک بپا نہیں ہوندی قیامت سونے دمیلا دہندا رہے گا۔ جڑا کہہ سکتا ہے اپنی مرضی نال مسکرا کے گوے گا سونے دمیلا دہندا رہے گا سونے دمیلا۔ تیری مسکراہٹ تو پترا صدقے جاواں، سارا مجمع ایک پاسے میرا کلہ ہی پتر ایک پاسے، اللہ تیرے صالحہ اعمال دا صدقہ ساڈی بھی بخشش فرمائے۔ سونے دمیلاد قبلہ آباد رہو، تہاڈا پیار مینوں یاد رہے گا، سونے دمیلا رہے گا سونے دمیلا دہندا رہے گا جدوں تک بپا نہیں ہوندی قیامت سونے دمیلا دہندا رہے گا۔ ہن میں ویکھنا ہے وہ بندہ کتھے بیٹھا ہے جڑا اپنی تعریف سن کے بھی مسکرائے نا۔ جدوں تک بپا نہیں ہوندی قیامت سونے دمیلا دہندا رہے گا۔ سنیاں نو رکھے اللہ سلامت سونے دمیلا دہندا رہے گا۔ تاجدار ختم نبوت سونے دمیلا دہندا رہے گا سونے دمیلا۔ سناؤ نہ سانوں مفتی دے فتوے فحدث دی آیت اسیمی پڑھیے۔ تواڈے کول بہتے مفتی نے، ساڈے کول اپنے مفتی نے، وزن چ چلو تواڈے مفتیاں تو گھٹ ہی ہون گے، علم چ تواڈے مفتیاں نالوں ود ہی نے۔ اللہ دی قسم جڑے بندے ہجے بھی نہیں مسکرائے تانوں سلیوٹ ہے یار، تانوں سلیوٹ، کیا بات ہے، تواڈے گھر دے تواڈے تو بڑے خوش ہون گے یار، کیا بات ہے، ساڈی دھی رانی ایڈی خوش ہوئے گی تواڈے تو جڑے بندے ہجے بھی نہیں مسکرائے۔ او چلیو میں کہہ رہی ہاں انہاں کول کوئی بہتے بڑے مفتی نے، ساڈے کول آپ بڑے بڑے مفتی نے، ساڈے تے دل وچ سینے وچ اے جڑا ایڈا ک ٹکڑا ہے نا دل والا، ایڈا ک ٹکڑا ہے جڑا لال رنگ دا گوشت دا ٹکڑا جڑا تک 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 کردا ہے، ساڈا تے مفتی مان نہیں۔ سناؤ
نسانو مفتی دے فتوے فحدث دی آیت اسیمی پڑھیے خدا والو سانو ملیے اجازت سونے دمیلا دہندار وے گا سونے دمیلا گوجرے دے سنی مسلمانوں آباد رہو تسی سونے دمی گا سونے دمیلا جھنڈے لگانا گلیاں سجانا لنگر پکانا خوشیاں منانا جھنڈے لگانا گلیاں سجانا لنگر پکانا خوشیاں منانا جاری رہے گی یہ سونی روایت سونے دمیلا دہندہ رہے گا نعرہ مار کے سونے سونے دمیلا دہندہ رہے گا اے جگ ساروندا ویران لوکو دلاں وچ نہ ہوندے ارمان لوکو اے جگ سارا ہوندا ویران لوکو ارمان لوکو جے ہوندی نہ میرے نبی دی ولادت نعرہ مار کے سونے دمیلا گا سونے دمیلا پتر تواڈے پنڈ چھپنجا تک آواز جاوے سونے دمی عثمان قادری کوئی نہیں کالو دئی تک بھی چلی گئی تھے پھر بھی کوئی نہیں سونے دمی کیا کہنے سونے دمیلا دے بالم بدل دے رتاں بدل دیاں موسم بدل دے لوکاں دے رہندے بالم بدل دے رتاں بدل دیاں موسم بدل دے نہ بدلی سادے نہ بدلے گی عادت سونے دمیلا تہندہ رہے گا سنیاں نو رکھے اللہ سلامت سونے دمیلا چرال کے کریے ارادہ جدوں تک جندڑیے ساڈا وعدہ کر دے روانگے حاصل سعادت سونے دمیلا
قربان جاواں بیٹے میرا مقدمہ پھر دوبارہ سماعت کریو میرا عنوان میرے تے تیرے کریم نبی مجبور تے بے بس انسان بن کے نہیں آئے بلکہ با اختیار رسول تے رسولاں دے سلطان بن کے آئے نے بیٹے میں اگلی دلیل پیش کرن لگا متفقن علیہ روایت امام بخاری امام مسلم دونوں دی نقل کردہ میں قربان جاواں میرے نبی پاک علیہ السلام نے مسجد النبوی شریف اندر ایک رات نماز عشاء پڑھا کے آقا کریم نے اپنے سونے صحابہ والنو منہ کر لیا میرے نبی بولے فرمایا صحابہ تانوں ایک گل دساں آقا دسو فرمایا رات دے ویلے اللہ دے حضور سجدے کرن دا مزہ ہی وکھرا ہے اگر میری امت دی مشقت مینوں ملحوظ نہ ہوندی میں نماز عشاء دا ٹائم ادھی رات نو کر دیندا ہے کہ نہیں میرے نبی دا اختیار اللہ اکبر بلکہ نماز تراویح والی روایت سب نو پتہ ہے قبلہ سن دے رہندے ہو اپنے عالماں کولوں بخاری مسلم وچ لکھیا ہوئے میرے تے تواڈے کریم نبی آئے رمضان شریف دی شب اندر نفل نماز پڑھی جنہ صحابہ نے نال پڑھی سرکار دی انہوں نے جا کے سویرے دسیا لوکاں نو او تسی محروم رہ گئے تسی فرض پڑھ کے چل گئے اسی تھی آقا کریم دے پیچھے نفلی نمازاں دے مزے لے جے بندے کٹھے ہو گئے میرے نبی دوسری رات آئے مجمع ود گیا پھر حضرات جڑے رہ گئے سن انہوں نے بھی پتہ لگ گیا تیسری رات ہوئی صحابہ کہندے نے مسجد نبوی شریف کھچا کھچ بھر گئی بابا جی تھوڑی مسکراہٹ دے کیا کہنے آقا نے نماز پڑھی صحابہ نے نال پڑھی نماز تراویح اور جدوں چوتھی رات آئی جڑے رہ گئے سن انہوں میں پتہ لگ گیا مسجد نبوی دی جگہ سوڑی پہ گئی بابا جی بار بھی انتظام کرنا پیا اللہ دے پیارے حبیب نماز فرض پڑھ کے چلے گئے پھر سرکار نفلی نماز واسطے آئے نا صحابہ کرام انج کر کے حضور دے حجرے دے دروازے دے پردے دی حرکت ول نگاہاں لگا کے اڈیک دے رہے کچھ سو گئے کچھ سو کے اٹھ پے کچھ اڈیک کے سو گئے کچھ سو کے اٹھ کے اڈیک دے رہے حضور نہ آئے چھپ جبے جدوں نماز فجر دے ویلے حضور تشریف لے کے آئے نماز فجر ادا کی تھی میرے نبی نے رخ ختم نبوت صحابہ وال کیتا فرمایا سوچ دیتے ہو گئے رات دے نفلی با جماعت سجدیاں دی چس دوا کے اللہ دے حبیب چوتھی رات آ پائے نہیں جی حضور سوچی ہے فرمایا میں اس واسطے نہیں آیا کہ کدرے تراویح والی نماز میرے امتیاں تے فرض نہ ہو جائے وہ اللہ تواڈی عزت افضائی فرمائے وقت تھوڑا گلاں بہتیاں میں اپنیاں گلاں چھڈی جانا سرکار دیاں گلاں پڑھی جانا مسکرا کے میرا ساتھ دے ویو اس حدیث پاک تو کی پتہ چلیا میرے نبی بے اختیار انسان بن کے نہیں آئے بلکہ با اختیار نبی تے نبیاں دے سلطان بن کے آئے نے اگلی حدیث بابیو پڑھن لگا میں قربان جاواں ابن ماجہ شریف کتاب الصلاۃ بک وائز نمبرنگ دے مطابق 287 پلس 289 اور بے شمار حدیث دیاں کتاباں وچوں اقتباسات اکٹھے کر کے روایت پیش کرن لگا یعنی انج سمجھو کئی ساریاں حدیثاں دا مکس اپ پیش کرن لگا ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لولا ان اشک علی امتی او علی الناس لأمرتهم بالسواك مع كل صلاة كما فرضت عليهم الوضوء أو كما
جناب علامہ ملازم حسین ڈوگر صاحب دی گل میں جھوٹھی کر دیتی جے ویکھ لو وہ کہندے نے سانو کھان چ عربی پسند نہیں تسی کہندے ہو عربی پڑھو میں دس دیتا جے سنیاں نو عربی پسند جے نہیں تو سمجھ نہیں آئی اے عربی پڑھی تے 500 دا نوٹ ملیا ہے یہ مطلب ہے سنیاں نو عربی پسند ہے بابا جی وہ پچھلے بندے پتہ نہیں ناراض بیٹھے تسی بھی مسکرا کے کہہ دیو سبحان اللہ قبلہ گلاں بہتیاں تے وقت تھوڑا میں قربان تے نثار جاواں میرے تے تواڈے کریم نبی دی بارگاہ چ کچھ بندے وفد بنا کے آئے شاہ جی جدوں گل کردے نے نا تے انہاں دے ہونٹاں وچوں انہاں دے دنداں دی پلاہٹ نظر آوندی ہے یعنی دند میل کچیل والے نے میرے نبی نے ویکھیا تے سرکار جلال وچ آ گئے اظہار جلال فرمایا کی ہویا ان لوگاں اپنے دندانو صفائی نل ہم کنار کر کے صاف ستھرے کیوں نہیں رہندے ان جملہ سنیو آقا دی حدیث پڑھ رہے ہیں سرکار نے فرمایا لولا ان اشک علی امتی اور سانو کوئی خرباں روپیے بھی دیوے نا اسی نہیں یار بٹانا ایسا رسول ایسا ماہی ایسا ساجن ایسا راکھا آئے ہائے سرکار فرماندے نے اگر بنو میری امت دی مشقت دا لحاظ نہ ہوندا کہ میں اپنے امتیاں اتے ہر نماز دے نال مسواک کرنا ان جے فرض کر چھڑدا کما فرضت علیہم الوضو جے میں اونا تے ہر نماز دے نال وضو فرض کیتا ہے ہن دیکھو پڑھے لکھے لوگ بیٹھے ہو کئی بندے سوچن کہ پتہ نہیں کیمرہ شیمرہ لگا ہے مولویاں دی اج کل نیند بھی نہیں پوری ہوندی پتہ نہیں خواباں جی تقریر کری آوندا ہے کہندا ہے بھئی سرکار کہہ رہے ہیں کہ میں فرض جویں کیتا ہے نا وضو انجے میں مسواک فرض کر دیندا کئیاں بندیاں نے سوچ لیا کہ پتہ نہیں منہ چوں نکل گیا ہے بھائی میرے منہ چوں نہیں نکلیا میں عربی دا ترجمہ کر رہے ہیں فرتو پوچھو کیڑا سیگا ہے واحد متکلم دا سیگا حضور فرماتے ہیں میں فرض کیتا وضو نو نہیں سمجھ آئی میں فرض کیتا وضو نو ہر نماز دے نال وضو شرط قرار دیتا جس طرح وضو نو میں فرض کیتا نا میں چاندہ تے ہر نماز نال مسواک نو میں ضروری کر سکدا سی کیوں نہیں کیتی کیونکہ امت جو ماڑی ہے اونچی آواز میں فرمائے نا سبحان اللہ قبلہ اس حدیث مبارکہ تو بھی ثابت ہویا میرے نبی بے اختیار انسان بن کے نہیں آئے بلکہ با اختیار نبی تے نبیان دے سلطان بن کے آئے نے بلکہ آؤ قبلہ میں اگلی حدیث مبارکہ پڑھ کے سناواں ہن جڑی حدیث پڑھن لگا میں دعویٰ کرن لگا ممبر رسول تے بیٹھ کے ڈاکٹر رفاقت حسین اتاری صاحب اللہ تواڈے خرچے نو مصطفیٰ پاک دے چرچے نو قبول تے منظور فرمائے لو تواڈی اس محفل نو ظہیر شاہ الہاشمی یادگار بنان لگا جے ہن یادگار بنی ہے کہ نہیں بنی ہے فیصلہ بھی تسی کرنا ہے اپنے آقا دی اتھارٹی تے کنٹرولبلٹی تے اختیار بیان کرن لگا حدیث دیاں کتاباں چ بابیو میں تواڈی مسکراہٹ تو نثار جاواں سر اٹھاؤ زندگی چ تسی یہ گل بڑی مرتبہ سنی ہوے گی لیکن جنج میں سنان لگا شاید پہلی باری سنو گے امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ دی المسند شریف الرسالت العالمیہ بیروت دا چھاپا کل جلداں 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 جلداں گن رہے ہیں مسند امام احمد دیاں جدید محقق اور مخرج نسخہ 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 جلداں دی کتاب اوے آپے سوچو تسی گندیاں تھک گئے ہو جلداں اسی پڑھتے ہوواں گے تے کنے تھکدے ہوواں گے
52 जिल्दां दी किताब रज़वी साहब तुहाडा प्यार मेरा सरमाया जिंदगी जिल्द नंबर 33 सफ़ा नंबर 407 उस्मान पुत्र गल तेरे नाल जानी चाहिए। सहाबा कहंदे ने एक दिहाड़े हुजूर ते असहाब आशिकाने रसूल दी महफिल सजी हुई। भैया आबाद रवो तुहाडे हुस्ने समाअत तो मैं तसद्दुक जावां। ओ मेरे नबी दे सहाबा दियां सफ़ां नूं चीरदा होया एक बंदा पिछों आया, एक सफ करास की थी, दूजी करास की थी, तीजी बाबे हुणी सोची पै गए हुण 52 जिल्दा तरह 52 सफ़ा कहेगा नहीं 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 छेती छेती मुक गई। 15 20 40 50 सफ़ा करास करके अगे सरकार दे कोल ही जाके बह गया। पता नहीं मैं की कही जाना, सरकार दे कोल ही जाके बह गया, हुजूर दे कोल ही जाके बह गया। आमीना दे लाल ने सिर उठाया, बद्दुहा दा मुखड़ा मुस्कुराया, फरमाया किवें आया है? अगों हस के कहंदा है ए फातिमा करीमा दे बाबोला मैं कलमा पढ़न आया वा। हुण मैं चूंकि गोजरा जिहड़ा है ना पंजाब च आउंदा है, सिंध च तकरीर कर रहा हुंदा ते फिर सिंधियां कोलों पुछ के तर्जमा करदा, बलोचिस्तान हुंदा ते बलोचां कोलों पुछ के तर्जमा करदा, खान भरावां च हुंदा ते उन्हां दी बोली पुछ के पश्तो च करदा। लेकिन हुण सौखा ही तर्जमा पंजाबी च करन लगा। पंजाबी कल्चर दे गबरू जवान बैठे सर उठाओ, किबला जे मेरे जुमले ते प्यार आवे फिर अग दा भांबड़ अंदर ना रखियो। मुस्तफा पाक दे हाथे च हाथ दे के कहंदे मैं कलमा पढ़न आया, पढ़ाना जे ते पढ़ा लो, लेकिन मैं नमाजा 5 नहीं 2 ही पढ़नियां जे, पढ़ाना जे ते पढ़ा लो। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, इख्तियारात मुस्तफा, इख्तियारात मुस्तफा, कमालात मुस्तफा। जिन्होंने स्वाद आया बंदे बोलणगे सुभान अल्लाह। अच्छा अगर अगर किसी मुफ्ती के फतवे का डर ना हो तो एक होर जरा मंजर कशी कर देव, हाथ दे के ना सरकार के हाथों च कहते सानू नहीं पता, सानू पता है तुसी 5 पढ़ाते हो, मैनू नहीं पता मैं 2 ही पढ़नी जे। आए हाय ला देना, ला देना यार, ला देना, ला देना। अल्लाह की कसम किबला तुहाडी मुहब्बत नू सलाम, क्या बात है। मेरी मेरी तकरीर उतनी जानदार नहीं जितनी तुहाडी दात जानदार है। मैं कुर्बान जावां ओ धीआं पुत्रां वास्ते मापे ओडे शफीक नहीं हुंदे। ओए अब्दुल्ला दा चन अब्दुल मुत्तलिब दा पुत्र ते कायनात दा लाड़ा जितना अपने गुलामां ते शफीक है। अल्लाह की कसम बाप दी झोली च बच्चा कहंदा नहीं बैठ के मैनू नहीं पता अप्पू भावें 12,000 दी आवे मैं बैटरी वाली मोटरसाइकिल लैनी जे, मैनू नहीं पता मैं लैनी जे, मैं लैनी जे। ते पुत्र पुत्र दा मुंह चुम के बाप भावें कर्जा चुक के कहंदा अच्छा यार नाराज ना हो मिठू तू दुआ कर मैं लै देना तेनू। ओ यार मैं तेनू लै देना बिला तशबीह, विदाउट एग्जाम्पल, विदाउट सैंपल, विदाउट विदाउट एग्जाम्पल कह रही हूं किबला। मुस्तफा पाक अलैहिस्सलातु वस्सलाम नू कहंदा आका जी मैं 5 नहीं जे 2 पढ़नियां जे, पढ़ाना जे कलमा। शुक्र है तुसी भी मुस्कुराए हो भाभीओ, क्या बात है, बंडल ऑफ थैंक्स, जीउंदे रहो, तुहाडी भी खैर, तुहाडे शहरे गोजरा दी भी खैर, तुसी मुस्कुराए हो तो मेरी तकरीर चली नहीं दौड़ पई है। किबला आबाद रहो, अपनी मुस्कुराहट नू अपनी बीवी वास्ते, अपने भरावां वास्ते, अपने मापियां वास्ते, अपने आहले इलाका वास्ते मखसूस कर लवो। इन्हां मुस्कुराहटां दी लोकां नू बड़ी जरूरत जे, ये सजियां रहन मुस्कुराहटां इन्हां खूबसूरत चेहरियां ते। कहंदा है 2 पढ़नियां ने मैं नमाजा पढ़ानी जे कलमा पढ़ाना जे ते पढ़ा लो। अबू बकर उमर उस्मान अली तलहा जुबैर बिलाल हबशी उन्होंने घूर के वेखदे ने एक बारी बाहर चल तेरे नाल निबड़ लैने आ। वो तो साडे आका दा हाथ फड़ के कह रहा मैं 2 पढ़नियां ने। आका करीम ने हाथ फड़ के सीने लाया, फरमाया आ जा तू कलमा पढ़ ले तेरियां 2 कबूल। मैं क्या बात है, क्या बात, सुभान हाय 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 बाबा जी क्या बात है तुहाडी। बाबा जी एक बार फिर नारा लाओ, साडे दादा जी का नारा भी ला दियो, नारा हैदरी बाबा जी ला दियो। आहा उच्ची आवाज नाल लाओ हाँ जरा।
کیا بات ہے بابا جی تو سلیوٹ کرنا چاہنا. کیا بات ہے. اللہ تواڈی محبت تواڈی عقیدت ارادت نو قبول تے منظور فرمائے. کل قیامت والے دن میرے دادا جی مولا علی شیر خدا دی 40ویں پشت دا پتراں تے نس کے نہیں رلیا اہل بیت وچ ہیں وا تے کہہ رہے ہاں انشاءاللہ. اور سارے زمانے دے دادے اپنے پوتریاں دی من لیندے نے. ساڈا دادا ساڈی نہیں مننے گا انشاءاللہ. قیامت والے دن جے اس گناہگار پوترے نو موقع ملیا نا تہاڈا گٹ پھڑ کے کہاں گا دادا جی آ جے جڑا مدینہ مسجد چ چادر لپیٹ کے بزرگ کہندا سی نعرہ حیدر نعرہ حیدر نعرہ حیدر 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 حیدر. شاہی تواڈے تے دادا جی دے نام دا نعرہ ہے. دوویں ہاتھ کھڑے کر کے کہو حیدر حیدر. تاجدار ختم نبوت. ہاتھ کھڑے کر کے دوویں ہاتھ چوکے پتر تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. تاجدار ختم نبوت. میرے نبی نے 2 نمازاں تے بیعت لے لئی. کلمہ پڑھا لیا بندہ ارے پرے ہویا. ابو بکر عمر عثمان و علی نے ہاتھ چوم کے عرض کیتا آقا سانو 5 سانو 5 انہوں کٹھیاں ہی 3 معاف کلیاں ہی 2. آقا جی مسئلہ سمجھا دیو حکمت کی ہے. او میرے رسول مسکرائے میرے کریم مسکرائے فرمایا حکمت وے ہجے انہوں اسی کلمہ پڑھانا سی پڑھا دیتا. اللہ رکھے خیر نماز دا ٹائم ہون دے وہ جدوں تہاڈیاں صفاں چ رل کے انہیں ایک باری عبد المطلب دے پوترے دے پیچھے نماز پڑھ لئی. انہیں ایک باری ساڈی زبان وچوں اللہ دا قرآن دوران نماز سن لیا. وہ 5 نہیں انہیں 6ویں واسطے بھی لوٹا مسلح لبدیاں پھرنا ہے. قبلہ ہن دسو ہے تواڈے شہر چ کوئی ایسا مولوی جڑا کسے بندے نو سائیوں مسلمان کرے تے 2 نمازاں پڑھا کے 3 دی چھٹی دے دے نہیں نہ دے سکدا. پھر مننا پائے گا میرے آقا کریم با اختیار رسول رسولاں دے سلطان بن کے آئے نے. تائیں تے کہہ رہے ہیں اللہ نے بنایا ہے مختار محمد نو نبیات رسولان دے سردہ. میں اگلی حدیث مبارکہ پڑھن لگا صحیح مسلم شریف وچوں کتاب الحج وچوں عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال خطبنا رسول اللہ علیہ الصلاة والسلام فقال ایہا الناس قد فرض اللہ علیکم الحج فحج. فقال رجل اقل آمین یا رسول اللہ علیک الصلاة والسلام فسکت حتی قالها ثلاثا ثم قال لو قلت نعم لوجبت ولم استطعتم او کما قال. سرکار دے صحابی کہندے نے آقا کریم خطبہ دے رہے نے. حضور نے فرمایا لوگو حج کریا کرو تواڈے تے اللہ نے حج فرض کر دیتا. ایک بندہ اٹھیا کہندے اکل آمین آقا جی ہر سال ساڈے تے حج فرض ہو گیا ہے. آقا چپ کر گئے. انہیں پھر پوچھیا میرے رسول پھر چپ رہے. انہیں پھر پوچھیا سرکار پھر چپ رہے. 3 مرتبہ پوچھیا قبلہ میرے آقا چپ کر کے کھلوتے رہے. وہ تھلے بیٹھ گیا کیونکہ صحابی سی نا سمجھدا سی مصطفیٰ دے ہونٹ چپ بھی رہن ان وحی یوحا والے لباں دی خاموشی بھی خطبہ ہی ہوندی ہے. تھلے بیٹھ گیا. میرے تے تواڈے کریم نبی نے مسکرا کے فرمایا صحابہ سوچ دیتے ہو گئے ان 3 مرتبہ مسئلہ دریافت کیتا میں 3 مرتبہ چپ رہا. جی حضور. فرمایا دساں کیوں چپ رہا. جی حضور دسو. فرمایا لو قلت نعم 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 لو
وجبتم ولم استطعتم فرمایا تواڈے کول طاقت نہیں بھیا آباد رہو اللہ برکتاں عطا فرمائے فرمایا تواڈے کول اتنی استطاعت نہیں تسی کمزور امتی ہو میرے جے میں ایک مرتبہ اس بندے دے سوال دے جواب وچ بس ہاں کر دیندا تواڈے تے ہر سال ہی حج واجب ہو جاندا سنن ابی داود شریف کتاب اللباس حدیث مبارکہ نمبر 4057 میں قربان جاواں حضرت مولا علی ابن ابی طالب اسد اللہ الغالب روایت کر دینے ان نبی اللہ علیہ الصلاة والسلام اخذ حریرا فجعله فی یمینہ واخذ الذهب وجعله فی شمالہ میرے نبی نے ایک دہاڑے ریشمی کپڑے دا ٹکڑا پکڑیا سجے ہاتھ چ لے کے بلند کیتا دوسرے ہاتھ چ قبلہ پیر جی میرے رسول نے تواڈے رسول نے محبت دے نال صحابہ ول ویکھ کے سونے دی ڈلی پکڑی دوویں چیزاں بلند کیتیاں فرمایا ان ھذین حرام علی ذکور امتی او لوگو اے دوویں چیزاں میری امت دے مرداں تے حرام نے بابیو آباد رہو یہ سونا بھی میری امت دے مرداں تے حرام فرمایا اے ریشمی کپڑے بھی میری امت دے مرداں تے حرام ہن تقریر دیاں دو گلاں تے سرکار دا میلاد پڑھن لگا قبلہ فیصلہ تواڈے کولوں کروانا ہے ابو داود شریف کتاب اللباس حدیث نمبر 4057 اگر کوئی بندہ ایپ 3060 تے جا کے چیک کرنا چاہتا ہے تو کر لے اگر کوئی گوگل تے جا کے چیک کرنا چاہتا ہے اردو ترجمے نال عربی نال کھلی چھٹی ہے یہ جڑے الفاظ پڑھے نے موجود نے ترجمہ کرن لگا ڈنڈی نہیں ماراں گا نبی پاک علیہ السلام نے دوویں چیزاں حرام کیتیاں ہن سنو اسے حدیث پاک تو پچھلی حدیث پاک ابو داود شریف دی حدیث نمبر 4056 راضی بیٹھی ہو بابیو سفر وچ نے تے سرکار دے دو صحابی اس دے نال نے تے خارش دی بیماری لگ گئی ایک تے حضرت زبیر حضور دے پھوپھی زاد ایک حضرت عبد الرحمن بن عوف جڑے عشرہ مبشرہ اصحاب وچوں دوواں نوں خارش دی بیماری لگ گئی محمد عمران قادری ساڈا بچہ بیمار ہے اشفاق قادری صاحب دا داماد اللہ پاک اس بچے سمیت کل بیماراں نوں شفا عطا فرمائے بیماریاں ہی ہوندیاں جے اللہ تعالیٰ دا بھیجیا ہویا امتحان ہوندا ہے لہذا اللہ پاک جل شانہ کولوں رحم طلب کریا کرو اور یہ بیماریاں انسان نو بہت کچھ سکھا کے جاندیاں نے بہت کچھ سکھا کے جاندیاں نے بہت سارے سبق دے کے جاندیاں نے خارش کی بیماری لگ گئی حضرت عبد الرحمن بن عوف اور زبیر بن عوام دونوں حضور دی خدمت اقدس وچ پیش ہوئے تے اطباء اور حکامات دسدے نے جس بندے نو خارش دی بیماری لگ جائے وہ ریشمی کپڑے پاوے عرض کیتا آقا جی سانو بیماری لگ گئی ہے خارش دی خارش پہ گئی ہے سرکار دے صحابی فرماندے نے رخص رسول اللہ ترجمہ کرن لگا مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نے ارشاد فرمایا ویسے تے میں اپنی امت دے مرداں اتے بالغ مرداں اتے ریشمی کپڑا اور سونا حرام کیتا ہے لیکن میں تانوں دوواں نوں اجازت دینا یہ سرکار دی اسپیشلٹی ہے حضور دی خصوصیت ہے آج دا کوئی عالم کسی نو حرام چیز دی اجازت نہیں دے سکتا مگر آقا کریم نے اجازت دے کے دسے میں بے اختیار انسان بن کے نہیں آیا میں با اختیار نبی تے نبیاں دا سلطان بن کے آیا توجہ ہے ساریاں دی پڑھیے ایک اور حدیث سنن ابی داود شریف حدیث نمبر 4232 میرے آقا پاک علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے جنگ دشمن دی تلوار وجی تے نک کٹی گئی اللہ معذوریاں تو محفوظ رکھے سمندری شریف
10 سفر المظفر نو ساڈا خطاب سی مرکزی مسجد شوکت اسلام دے اندر میرے بالکل سامنے جتھے وہ ساڈے مرید بیٹھے نے جناب افضل قادری صاحب اس جگہ تے تقریباً اننے کے فٹ دے فاصلے تے ایک آدمی بیٹھا سی مینوں ہن وی یاد ہے بلو کلر دا انہیں سوٹ پایا کیمرک دا او دے دونوں بازو کوئی نہیں سی میں تقریر چھڑ کے پوچھیا میں کیا بھائی کوئی حادثہ پیش آ گیا کہندے حضور نہیں میں ماں دے پیٹ چوں ہی اس طرح ہی پیدا ہویا میں انہوں پوچھیا کی سوچ دے ہو وہ کہندے حضور سوچنا کی ہے کہ وہ بھی تے بندے نے جنہوں اللہ نے لتاں ہی نہیں دیتیاں چلو میریاں باہواں نہیں میریاں 2 لتاں تے ہیں شیشے اپنی گھنگریالیاں زلفاں ویخ کے ہونٹاں دا گلابی پن ویخ کے اپنا پاف اینج کر کے چٹکا مار کے تکبر استکبار غرور گھمنڈ تے نخوت دا شکار نہ ہویا کرو یہ ساڑیاں آکڑاں شاکڑاں فالج دے کے چٹکے دی مار نہیں سہ سکتی ہیں اللہ کو ڈریا کرو صحابی دی نک لتھ گئی کٹی گئی ہن ظاہری بات ہے جڑے بندے بچے معذور ہوندے نے نک تو ویکھدیاں عام بندے نوں خوف ہوندا ہے سمجھدار بندے سن انہوں نے چاندی دی نک بنوا کے اس ہول وچ فٹ کرا لی کیونکہ وہ پلاسٹک سرجری دا زمانہ تے نہیں سی پلاسٹک دی چاندی دی نک بنوا کے اس نک جیسا بنا کے فٹ کرا لیا چند دن گزرے تے نک وچ بدبو پیدا ہونی شروع ہو گئی حضور دی بارگاہ چ آ گیا حضور دی بارگاہ چ آ گیا ہائے یہ دا مطلب ہے صحابہ نو جدوں تکلیف پہنچ دی سی آمنہ دے لال کو لاندے سی صحابہ نو جدوں تکلیف پہنچ دی سی حضور کو لاندے سے قبلہ ریکارڈنگ ہو رہی ہے تقریر دی میں کدی فرقہ واریت نو بنیاد بنا کے تقریر نہیں کیتی لیکن میرا دل دکھدا ہے جدوں بندے جان بوجھ کے جدوں پانی چ مدانی پا دیندے نے اے ویکھو فیصلہ آباد دے اہل حدیثاں دے مولوی نے فیس بک تے اشتہار لایا ہے 12 ربیع الاول شریف بروز جمعۃ المبارک خطبہ جمعہ عنوان لکھا ہے وفات النبی عنوان لکھا ہے وفات النبی اور میں کی کراں تہاڈا او مولوی ہو تسی اس قابل ہے ہو کہ تہاڈی پبلک عزت کرے بھئی تینوں کی مجبوری پیش آ گئی پوری دنیا خوشی منا رہی ہے تینوں کیڑی ضرورت پیش آ گئی تو وفات النبی دے موضوع تے تقریر کر رہے ہیں کدی سنیاں کو سن میں 1.5 گھنٹے دی تقریر کیتی ہے وصال مصطفیٰ معجزہ ہے یوٹیوب تے جا کے اگر وقت لگ جائے تے اچھے ہی ہونے ہی جدو لنگر مصطفیٰ کھا کے جاؤ نا وصال مصطفیٰ معجزہ ہے نال لکھو ظہیر شاہ میرا نام تقریر سنو 1.5 گھنٹے دی تقریر چ میں دسے آئے او جے میں لوکی مردے نے آمنہ دا لال اینج فوت نہیں جے ہویا کون نے میرے نبی علیہ السلام صحابی دی نک کٹی گئی ہے چاندی دی نک لوائی ہے بدبو پیدا ہو گئی ہے آ گئے عرض کیتا لج پالا کرم کمان دا ویلا ہی نک چ بدبو پیدا ہو گئی ہے حضور نے فرمایا ویسے تے میں اپنی امت دے مرداں تے سونا حرام کر دیتا ہے پر جا تیرا نبی تینوں پرمیشن دے رہے ہے کسے سنیارے کو جا کے سونے دی نک بنا کے لال ہے بولیے نا سبحان اللہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیو غلاموں سرکار دا میلاد تسی گج وج کے منانا ہے نا تے انشاءاللہ مناندیاں ہی رہنا ہے تے حضور تے ذکر نو تھوڑا بھی کوئی نہیں تے لوڑا بھی کوئی نہیں یہ تے ساڈا اپنا اپنا نصیب ہے جنہ مرضی جگہ لو قبلہ انہاں دے ذکر چ سب آنا ہے اپنا اپنا تے 12 ربیع الاول بالکل ہن ساعتاں نوری کڑیاں قریب قریب بابیو تسی کیک ونڈنے نے جلیبیاں ونڈنیاں نے بدانے ونڈنے نے لڈو ونڈنے نے موتی چور ونڈنے نے کسٹرڈ ونڈنے نے بریانیاں پکا پکا کے نمکین تے سویٹ ڈشاں پکا پکا کے لوکاں دیاں دعوتاں کرنیاں نے لیکن اے 6 سبق میں دسن لگا اگر انہاں 6 سبقاں تے عمل کر لو تے مدینہ مدینہ اللہ رسول راضی ہو جان گے تے 6 سبق کی نے سنیو سر اٹھایو میں اجازت دا خواستگار ہون لگا میں لکھی آئے گھر بار سجاواں گے بازار سجاواں گے گھر بار سجاواں گے بازار سجاواں گے
گھر بار سجاواਂਗੇ بازار گھر بار سجاواਂਗੇ بازار سجاواਂਗੇ گھر بار سجاواਂਗੇ بازار سجاواਂਗੇ مصرع ثانی تے تسی بولو تے پاویں نہ بولو مدینہ ٹاؤن دیاں گلیاں تے بازار بھی بولن گے درو دیوار بھی بولن گے مدینہ مسجد تے سارے مینار بھی بولن گے گھر بار سجاواਂਗੇ بازار سجاواਂਗੇ میلاد محمد دا گج بج کے مناواਂਗੇ میلاد محمد دا گج بج کے مناواਂਗੇ میلاد محمد دا مناواਂਗੇ دوسرا سبق اسی فرقہ پرستی دا تندور نہیں تاواਂਗੇ اسی فرقہ پرستی دا تندور نہیں تاواਂਗੇ بس عشق محمد دے اج چشم بہاواਂਗੇ تاجدار ختم نبوت بس عشق محمد دے اج چشم بہاواਂਗੇ میلاد محمد دا گج بج کے مناواਂਗੇ میلاد محمد دا تے تیسرا سبق آ گیا جے کھچاں گے نہیں لتاں اسی لوکاں دیاں یارو کھچاں گے نہیں لتاں اسی لوکاں دیاں یارو تو کوئی چور سی نا تے اپنے منڈے نو چوری سکھانی شروع کیتی کیونکہ بندیاں دا ان کوشش ہوندی ہے نا کہ میں اپنے منڈے نو بنانا ہے تے ایک دن گزر رہا سی تے کہندا ہے پتر او جڑا سامنے او جڑا روشنی والا گھر نہیں دیوے والا انہیں کہا ہاں ابو کہنے لگا ایتھے میں ہر سال ڈاکہ مارنا ایتھے میں ہر سال ڈاکہ مارنا انہیں ہاتھ چوم کے آکھے ابا جی میرے واسطے قابل احترام ہو لیکن ایک گل کہاں جے مینوں چھتر نہ پھیرو انہیں آکھیا پتر ہے تو میرا کہہ انہیں آکھیا ایک گل دی سمجھ نہیں آئی ہر سال ڈاکہ مار دے ہو او دا دیوا ہجے بھی نہیں بجھیا ساڈا ہجے بھی نہیں بلیا جڑے دوجیاں واسطے ٹوئے کٹ دینے پترو ایک دیاڑے انہاں ٹویاں وچ آپ ڈگ پیندے نے کھچاں گے نہیں لیتا اسی لوکاں دیاں یارو بے آسرا لوکاں نو با اپنی پھڑاواਂਗੇ میلاد محمد دا گج بج کے مناواਂਗੇ میلاد محمد دا مناواਂਗੇ چوتھا سبق آ گیا جے بستی دا کوئی بندہ وی بھکھا نہ سوویں گا بستی دا کوئی بندہ وی بھکھا نہ سوویں گا بستی دا کوئی بندہ وی بھکھا نہیں سوویں گا میلاد دا لنگر اج اسی سب نو کھواواਂਗੇ اور باہر دے بندے جڑے تقریر نہیں سن رہے کدھرے تسی بھی سنن لگ پاؤ نا تے کیا باتاں میلاد دا لنگر اج اسی سب نو کھواواਂਗੇ میلاد محمد دا گج بج کے مناواਂਗੇ نعرہ مار کے تاجدار ختم نبوت میلاد محمد دا گج
पंजवां सबक, इत्थे कोई सियासत दी अज गल नहीं होनी। अगर अमीर उमर बिन खताब दी सियासत दी गल होई ना, फिर ते असी करांगे कि उमर ओ खलीफा है जिन्हों कैसरो किसरा वर्गे बादशाहां ने भी सल्यूट मारे ने। लेकिन ये हुक्मरान जेड़े होण दे जिन्हां ने गरीबां दे मुंह च रोटी दी बुरकी भी खो लई, इन्हां दी सियासत दी गल असी करिए भी ते की करिए। इत्थे कोई सियासत दी अज गल नहीं होनी। ते तुसी कहोगे फिर होना की है, ते मैं कहांगा सरकार दियां गल्लां लोकां नूं सुणावांगे, सरकार दियां गल्लां लोकां नूं सुणावांगे, सरकार दियां गल्लां। आबाद रहो मेरे वीरो, अल्लाह रिज़्क़े हलाल विच नुज़ूले बरकत फरमाए। कबो सरकार दियां गल्लां लोकां नूं सुणावांगे, मिलाद मुहम्मद दा गज वज के। छठी ते आखिरी नसीहत, छठा ते आखिरी मशवरा, छठा ते आखिरी सबक किबला इस सबक ते अमल करने की कोशिश करनी जे। असी पूरी करांगे अज एक सोनी जई सुन्नत, असी पूरी करांगे अज एक सोनी जई सुन्नत, असी पूरी करांगे अज एक सोनी जई सुन्नत। लब लब के यतीमानो सीने नल लावांगे, लब लब के यतीमानो सीने नल लावांगे, मिलाद मुहम्मद दा गज वज के मनावांगे। क्या बात है शाह जी, क्या बात है, सुभान अल्लाह। क्या बात है। लो जी, पिछली बारी मैं चूंकि समुंदरी पढ़ना सी पहले तो फिर जाना सी झंग, ऐतकी मैं सिर्फ झंग ही जाना है। तो वैसे एक मैं खिताब मगरिब तो बाद कर आया टाली पिंड हुण ऐ तुहाडे कोल कोई रियायत नहीं रखी, कोई गला बचाया तो नहीं। हालांकि तुसी नंबरदार ही बन के बैठे रहे हो, लेकिन मैं अपने पूरे टिल नाल तकरीर की है। आमीन सुम्मा आमीन। अल्लाह पाक जल्ल शानुहू जनाब इशफाक कादिरी सल्लमहू गौस पाक दे इन्हां मलंगां दी सजाई हुई महफिल मीलाद शरीफ अपनी बारगाह आलिया च कबूल मंजूर फरमाए। इस टाउन नूं इहदी सोहनी मस्जिद नूं, मस्जिद दी तामीर करन वालियां नूं और तामीर च हिस्सा पाण वालियां नूं, मस्जिद दे पेश इमाम नूं, इंतजामिया मस्जिद नूं, अहले महल्ला नूं, सब नूं दारैन दियां खुशियां और बरकतां अता फरमाए। अगर कोई गल गलत मुँह चों निकल गई होवे अल्लाह पाक मुआफियां अता फरमाए। दुआवां च याद रखियो। ते आखिर ते मैं हर जगह ते सबक देना, तुहानूं भी सबक देन लगा कि ये मुख्तसर जी जिंदगी ये नफरतां वंडण दी गुंजाइश है ही। मुस्कुराहटां वंडो, खुशियां वंडो, किसी दे अथरू पूंजो, किसी डुबदे नूं उछालो, किसी दे घर दे ठंडे चुल्हे नूं जला दिओ। तुहानूं होर कोई शाबाश देवे या ना देवे, तुहाडा ज़मीर तुहानूं शाबाश देवेगा। हसदे रहो, वसदे रहो। दुआवां च याद रखियो, वमा अलैना इल्लल बलागुल।